اور ہے میری گل تے وطن چھڈیا ہے پاکاں کول آ گئی یہ حبش والے کے کیتا فضا دی جتی چاہ کے تخت تے چا رکھی یعنی راج کر دی رہی فضا دی جتی کمکار کر دے رہے فضا دے پتر ریت رعایا اسے گل کو میں اپنی زبان میں چاہتا ہوں کہ حبش والیاں کو فضا دی جتی تو بہتر بندہ ہی نہیں ملیا بس گل مقامہ آ گئی ہے سرکار کائنات نے انجے پیار کیتا ہے سر تے ہاتھ رکھ کے فرمایا میمونہ دھی آ گئی ہیں گھر گھنا ہے دہلیز عبور کر دیں نال میرے آقا نے سڑ مارے او میری پاک دھی زہرا سکھ دی ہمیں نہ جو تیری بھین کوئی نہیں دیکھ اللہ نے تے کو بھین چڑھتی ہے جی میں کو توں پیاری ہے ایویں میں کو اے پیاری ہے ایک دن دا گھر دا کام توں کرنا ہے دوجے دین دا گھر دا کام اے کرسی وقت لگدا رہا ہوں پھر کسی ویلے میں مجلس سے چرچ کرساں کہ میمونہ تو فضا جڑا نام رکھیا ان دی وجہ تسمیہ کیا ہے ہوں وقت اتنا نہیں نہ میں اس ویلے اس گل میں ضروری سمجھدا بس ایک وقت آیا ہے فضا نے سرکار کائنات دی افطاری دی دعوت چکی تھی سرکار امیر نے آ کے پوچھا ہے فضا میں سنیا ہے شہنشاہ دی دعوت کیتی ہے افطاری دی ہاں مولا تے گھر وچ تے کھاون والی شے کائی نہیں وہ ساڑھے نال مشورہ کر لگے ہیں ساڑھے مشورے نال تو اللہ کائنات بنائیے ہاتھ جوڑ کے آدھی مولا گھبراؤ نہیں دعوت میں کیتی ہے میزبان میں ہر شریف میزبان کو مہمان دی عزت دا پاس ہوتا ہے تو فضا کرسے کیا کوئی نان و نفقہ دا انتظام کیتا ہی فضا دی کرنا کہ میں اپنی پاک سین دا واسطہ دے کے دعا کرساں جیڑا اللہ اپنے حبیب دے صدقے پوری کائنات بنا سکتا ہے اس حبیب دے واسطے جنت چو کھانے نہیں ٹور سکتا سردار جتنا بلند ہوئے نوکر دا نخرا اڑا اونچا ہوگا فضا دعا کی تھی جنت چو کھانے آ گئے سرکار کائنات نے افطاری کی تھی مدینے دیاں عورتاں دے وچ ہول مچی اکٹھیاں ہو کے پاک سین کو لائیاں بی بی حیرت نال پوچھتی ہیں بی بی اساں سنے ہیں فضا نے جنت چو کھانا منگایا یہ ٹھیک ہے سین فرمایا ٹھیک ہے بی بی تساں انجے بے نیازی نال جواب چ دیتا ہے واقعی ٹھیک ہے فضا نے جنت چ بھی فرمایا دے وچ حیران ہونے والی گل کیڑی ہے اور پریشان ہونے والی گل کیڑی ہے جے جنت چو کھانے مریم واسطے آ سکدے ہیں تے فضا واسطے نہیں آ سکدے بس میں گلاں ساریاں چھوڑاں ہے اجازت میں جلدی نال دو شعر اس بی بی دی عظمت کے واسطے دو گلاں کراں چونکہ شاہ صاحب تشریف لے آئے پھر کسی ویلے انشاءاللہ تفصیل کے نال چونکہ مومن حکم دیتا ہے میں دو جملے عرض کر دوں میں درود پڑھوں گا بآواز بلند سارے حضرات بھائی عجب نصیب لکھا ہے حبش کی ملکہ نے کئی عجب نصیب لکھا ہے حبش کی ملکہ نے کئی عجب نصیب لکھا ہے حبش کی ملکہ نے کئی عجب نصیب لکھا ہے حبش کی ملکہ نے کئی عجب نصیب لکھا ہے حبش کی ملکہ نے کئی عجب نصیب لکھا ہے حبش کی ملکہ نے کئی عجب نصیب لکھا ہے حبش کی ملکہ نے کئی عجب نصیب لکھا ہے حبش کی ملکہ نے زینب تمہاں سڑوایا ہے حبش کی ملکہ نے زینب تمہاں سڑوایا ہے حبش کی ملکہ نے گلاں دا ویلا نے بالکل شعر نظر کر رہے ہیں عظمت جناب فضا سلام اللہ علیہ دا کہ شان دی مالکہ مستور ملکہ کا حکم چلا گئی ملکہ کا حکم چلا گئی تاریخ دوت لکھوا گئی تاریخ دوت لکھوا گئی میں کو رب جی سو جتیاں کو راج کرایا ہے حبش کی ملکہ نے بسم اللہ ایک منٹ ذرا ملک صاحب
अखीर का शेर का जिसको तक मोमन बैठे हो जट दबा के जगर खोल के दो बारी नारा बुलंद करना आंख बुलंद करके जेवे मकाम में घूम के रसूल सामने बिठाया मखलूक नू बाहें हाथ बुलंद करी दे जो जनाब अली अलैहिस्सलाम सरकार दे सारे नू पता तमाम मजलिस दी जीने को लाला आदरी जिंदा सलामत रहो। बस खत्म हो गई मेरी गल। काफिला पहुंचा यजीद दे दरबार मकसद ते आ गए। शराबी दा दरबार ते बतूलियां थी यार को वखरी किस्मत इस बेड़े दी। प्यू अबुल फजाइल धी उम्मुल मुसाइल जिस वेले यजीद ने आख्या शिमर अली दियां थियां कित खड़ियां इस आख्या जी ज़ईफा है ना इहदी कंड पिछो आधा ज़ईफा को सामने हटा तादियाना चाक लगा फिजा दे कोल कोल आख्या आधा ज़ईफा कह दिन सामने हट जा। फिजा ने कमर सीधी करके जवाब क्या दिता है मरवे सा कदम न जैसा मरवे सा कदम न जैसा कि वसैन कुमूद खिलेसा कि वसैन कुमूद खिलेसा मैं तू रब दिशा एक उदाहरा वाग खिडाए हबश दी मलकाने ओ एक उदाहरा वाग खिडाए हबश दी मलकाने। सदा सलामत रहो आबाद रहो। एवें तो नहीं जिंदगी मोहम्मद मुस्तफा तो मंगती रही। फिर आखा फिर पढ़ता हूँ मरवा सा कदम न जैसा मरवा सा कदम न जैसा कि वसैन कुमूद खिलेसा कि वसैन कुमूद खिलेसा मैं को रब दी सोली गुज़ारा वाग खिलाए हबश दी मलकाने गुज़ारा वाग खिलाए हबश दी मलकाने। बस 10 मिनट में बाकी रह गए। मैं पुरसा पेश करा। पुरसे की आखिरी तारीख है। हाँ ज़हन हाजिर करना। अल्लाह बस सिर्फ ये मुलाहदा जड़ा शाम दे बाहरों रोल मोई ना अली दी बचड़ी तो फुफी को दफन किया मौला सज्जाद। तारीख आदि है बीबी फिजा भी नाल यार खिदमत इंज की है ना भी कबरां भी कलियां छड़ के नहीं गए हैं। फुफी को दफन करके बीबी फिजा के पास देख के मेरे आका फरमाए अम्मा तैयारी करना वतन जुलान। रोंदी अखी नाल मौला सज्जाद के पास देख के आदि मेरा रत रोन वाला बचड़ा कहंदा ते केदा वतन सज्जाद तू नहीं जानदा फिजा दे वतन दा नाम ज़ैनब है जेड़ा इस बीबी दा वतन है मेरा वही वतन है। वतन वतन वालियां को चंगे लगदे ने। वतन चंगी शाह जे को वसन देवे तू वतना ते टुट जा मैं को मखदूमा दी कब्र ते रहूंगा मैं सदके हो जावां। जड़ा रिहा हो के मदीने गए ना ते एक खबरां गईयां हबश विच फिजा दे चारे पुत्रां ने मशवरा कीता है साडी मां भी तो कैदा कट के हुण सईदां दे नाल टुर गई हो सी। इंज करो चारे भिरा वेंदे आ मदीने सरां तो दस्तारां लहा के पगड़ियां गल च पा के मौला सज्जाद के सामने हाथ जोड़ के आखसा मौला साड़ी अम्मा ने सारी जिंदगी तुहाडे दरवाजे ते चा गुजारी है। मौला जेड़े 4 दिहाड़े जिंदगी देंदे बाकी है साड़ी मां को साडे नाल च टोरो ना। ये जेड़े 4 दिन बाकी है असां भी मां दी रच के खिदमत कर लईए। ये वखरी गल है जेड़ा पुत्र आए हैं ना फिजा दे जनाजे ते मैं वो बयान करदा
اس ویلے سرکار باقر دے پاسے نہ ڈیک کے آکھیا مولا دل دی تمنا تھا کہ زندہ ماں نال ملاقات ہو گیا سی، مگر تقدیر نے زندگی وچ ملایا نہیں۔ مولا جے تساں اجازت دے وہ ماں دا جنازہ حبش لے جاویے، ہن جے رومن تے دل ہوئے تے جگر تے ہاتھ رکھی، مولا اجازت ہے ماں دا جنازہ حبش لے جاویے۔ اس ویلے جے سید کنڈ کر کے رو کے آہدا ہے لے جاؤ غریباں دا کوئی زور ہے، میں کیا کر سکتا غریباں دا کوئی زور ہے، تساں وارث جو ہوئے۔ بس پھر ہو بس بھائی چارے پتراں مشورہ کیتا ہے مدینے ویندے مولا تو اجازت طلب کر کے ماں کو نال لیا سا۔ ملکاں دے ملکاں نال سفارتی تعلقات ہوندے نے، انہاں آکھیا ذرا پتہ تک کراؤ ساڈی ماں زندہ بھی ہے یا نہیں، مدینے چ موجود ہے یا نہیں۔ رپورٹ ملی ہے تواڈی ماں ہے تو زندہ، مدینے چ نہیں، کتھے؟ شام دے باہروں۔ علی دی رول موئی دھی دی قبر تے ہکلیاں بہ کے روندی پئی۔ یار ہن مینوں ایک واری پوچھو تو صحیح ہے کلیاں بہ کے قبر تے کر دی کیا؟ نماز دے ویلے نماز پڑھ دیے یا قرآن دی تلاوت کر دیے، فارغ اوقات وچ ویلے ٹائم ضعیف موڈیاں تے پانی دیاں مشکاں بھر کے چیندی ہے، انہاں راہاں تے ٹر جاندی ہے جتھوں قافلے لنگھ دے، قافلے والے کو روک کے آدھیے سارے رک جاؤ، جو کسے کو پیاس ہوئے تو پانی پیوے، میں غریباں دے نام دیاں سبینہ لائی بیٹھے، میں پانی دی قیمت نہیں منگدی، جو خوش ہو کے کچھ دینا چاہتے ہو ایک باری جھولی چاہ کے آکھو میڈا باکر جیوے، میں پتر دا سہرا دیکھ کے دنیا تو پورا۔ بس بھائی ختم ہو گئی میری گل، رپورٹ ملی ہے شام دے باہر علی دی دھی دی قبر تے بیٹھی ہے۔ بس بھائی 5 محرم ہے، 2 جنازے اٹھن سیداں دے 5 کو، مولا سجاد علیہ السلام دی شہادت ہے، اسے بی بی فضا دی شہادت ہے، یا میں انجا کھاں شام دے سفراں دے سنگتی دنیا تو بھی کٹھے ہو گئے۔ مولا سجاد کو ظاہر ملی ہوئی ہے، فضا دا آخری ویلا ہے، بس مک گئی میری گل، 5 منٹ ہو میں پڑھنا ہے۔ فضا دا آخری وقت ہے، پاک سین دی قبر تے پیشانی ہے، کس ویلے سر چاہ کے مدینے دے پاسے لے کے آدھی سجاد میں بے وار سا مانگو مر جا سا، سجاد تو کریم ہے، تو لجپال ہے، میرے سر تے آ نا، جڑا جواب نہیں نہ آیا۔ قبر تے ہاتھ رکھ کے آدھی بی بی سن دی پئی نا، اج میں فجر ویلے دی تیرے پتر کو سڑ دی پئی ہاں، اج تیرا پتر بھی میرے نال نہیں پیا بولدا، میں اے دے اجڑ گئی۔ کوک مدینے گئی ہے، میرے آقا دا چہرہ پھریا شام دے پاسے، سید حقل لے کے آدھا اماں کون آہدا تو بے وارث ہے؟ اماں تو بڑیاں وار سنبھالی ہیں۔ سرکار باقر العلوم دوڑ کے آئے، بابا اے کلیاں کہندے نال گفتگو کر رہے ہیں، اب آدھا یہ میری انگلاں دے درمیان دے سید دے کے آدھا دادی زینب دی قبر ہے، دادی فضا چٹے وال کھول کے روندی پئی ہے، بابا تیرا نام چاہ چاہ کے تے کو حقلاں پہ دیندی ہے، سڑ دی پئی ہے۔ سید آدھا میڈا چاند شریفاں کو احسان نہیں بھول دے، ساڑیاں 4 پشتاں دی خدمت کی تھی، فضا دا آخری ویلا علم امامت دے نال شام ٹر جا، بس اگلا شہزادہ ٹورا ہے جی میں قبر تے متھا رکھ کے روندی پیا، میرے آقا مولا باقر علیہ السلام دی آمد ہوئی ہے، کن پیچھے آ کے سیدہ دا ہے اماں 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 پتر دا سلام ہو گئی، انہیں سر چاہ کے آدھی میں لکھ باری بسم اللہ آکھاں سجاد نہیں اماں میں تیرے سجاد دا باقر ہاں، بی آدھی تو تیرا بابا میری خدمت تے راضی نہیں، اے میرا آخری ویلا کیوں چا بھلایا سی، ہن حق بندا ہے نا شہزادے دا ماں دی گل دا جواب دے دے، مگر شہزادہ بولیا نہیں، رونا ہنجو نظر آئیاں شام دے سفراں دی تھکی ہوئی بی بی تریاں ٹیک کے اٹھی ہے، انجے باقر شہنشاہ دے پاسے دے کے آدھی مر جا بھی دائی میں نے جلدی نال ڈاس پیو کو خیر تا ہے ہی نہیں، منہ تے پٹ کے آدھا اماں خیر کوئی نہیں میرے بابے کو زہر مل گئی ہے، اماں میں تیرا جنازہ چاہ کے پیو دا جنازہ چاہنا ہے، اور رونا لے نام سجاد دے جنازے دا ہے، ہاتھ جوڑ کے آدھیے باقر میں توڑیاں 4 پشتاں دی خدمت کیتی ہے، میں اور کچھ نہیں مانگ دی، صرف اتنا چکر میری زندگی دا ایک دن بتا دے، میں سجاد دا جنازہ دا آپ چاہ
صدقے صدقے تیری وفا تو قربان ہو جاواں. بس بھائی ماں پتر گل لگے موگے میری گل ماں پتر گل لگے میں پردے نال گزر جاواں قریانے چ مصائب دا قائل نہیں. ماں پتر گل لگے رج رونے ایک وقت ایسا آیا ہے فضا دا سار سرکار باقر دے شانے تے آ کے رک گیا. ان للہ و انا الیہ. دادی کو ریت تے لٹایا امامہ لہا کے زمین تے رکھیا آستیناں اٹھیاں گریبان دیاں تنیاں کھولیاں کمر تے ہاتھ آ گئے آسمان دے پاس سر چا کے ہدا میرا اللہ میری غربت ڈہدا پہ جنگلاں چ مر گئی ہے میری دادی میری غربت دیکھ مستوراں کو مستوراں غسل دے دیاں میں اے جی اجڑ گیا میں ماں کو غسل بھی نہیں دے سکتا. کوئی ہو گیا تیرا لفظ ہے نا کوئی ہو گیا آسمان تو ایک نور دی ہماری لکھی چار دی عزت مستوراں دی آمد ہوئی ہے. آواز یہ باکر گھبرا نہیں تو ذرا کنڈ کر کے دور ٹر جا غسل بھی ایسا ڈیسا کفن بھی لے کے آنا. سیدہ دا کون موزمہ میرے نال ہم کلام ہے جواب میں لیا جاندے زخمی پاسے تو فضا پٹیاں بن گئی. او باکر میں تیری ڈاڈی زہرا میں فضا دا کردہ لہاونا لیا سرکے سرکے سرکے. غسل مل گیا کفن مل گیا دائیاں کو غسل بھی مل گئے کفن بھی مل گئے سائیاں دیا لاشا ترے ترے ڈی ہو دیا. میں یہ تیار ہے کیوں بھائی ہوں میں ایک سوال کر سکتا خصوصاً جڑے میرے بزرگ سفید ریش تشریف فرماؤ کوئی اج تک یہ جہاں جنازہ بٹھا ہے ایک میت ہو گئے تو ایک رومن والا نہیں کوئی غریب تو غریب کا ہی ہو گیا ہے شہیداں تاری غریبی ایک میت ایک رومن والا آسے پاسے لکھتا ہے مت کوئی آئے کوئی پرسا ڈرون آئے ہوں اتفاق آکھاں حادثہ آکھاں کہ غربت آکھاں این اسے ویلے فضا دے چارے پتران دی آمد ہوئی فوجی دستے نال ریت رعایا نال داؤد اگے پیچھے یحییٰ ہے انجے دید پئی ہے نا انجے ڈے کیا دا ہے یحییٰ بھیرا ڈٹھا ہے کہ مرنا والا کوئی ایڈا غریب ہے جن دے رومن والا بھی کوئی یحییٰ آدھا ہے داؤد بھیرا یاد کر جڑا ماں بطنوں ٹوئی آ ساکو ماں نے ایک گل کیتی ہے کہ سفر دے دوران اگر کسی پردیسی دا تو ہم جنازہ نظر آوے جنازے وچ رلیا ہے جنازہ پڑھیا ہے میت چاہیا ہے ہو سکتا ہے ماں نے وہ گل اج دے ڈی کان کیتی ہو. داؤد ہکل دے کے آدھا پردیسی گھبرا نہیں جے تیرا کوئی نہ آ سکیا تو جنازہ پڑھا اساں صفاں لیں دے انہیں صفاں لائیاں فضا دے پتر ہیں ریت رعایا ہے اگے سرکار باقر ہیں اگے میت پہ ہے پردیسی پڑھا جنازہ میرے آقا نے رونا شروع کی رون دا آواز ہولے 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 بلند ہو جڑا کافی دیر تک رونا نا شہزادہ تو فضا دا پتر کوک مار کے آدھا پردیسی دیر نہ کر ساڈے کول وقت بہت تھوڑا تو جلدی نال جنازہ پڑھا سا تیرے نال جنازہ پڑھ دیاں جنازہ چیساں میت کو لحد وچ لہے سا تیرے نال والساں کو اجازت چاہ دے نہیں اساں بھی ایک مشن تے آئے ہیں. رونا لیاں دردا لیاں جڑ ویلے فضا دے پتر نے آکھیا پردیسی دیر نہ کر جلدی نال جنازہ پڑھا انجے سید کوکا مار کے آدھا کیویں میں جلدی کراں کھا گئیاں شریعت دیاں پابندیاں داؤد آدھا کیڑیاں پابندیاں سید آدھا جتنی دیر وارث اجازت نہ دے شریعت دا قانون ہے اتنی دیر جنازہ پڑھاون والا جنازہ نہ پڑھاوے ہاتھ پیرا نہ کرن سید صدقے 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 شریعت دا قانون ہے جتنی دیر مرن والے دے وارث اجازت نہ دیون اتنی دیر جنازہ پڑھاون والا جنازہ نہ پڑھاوے. داؤد دا کوئی وارث ہے ہی تو منگ اجازت سیدہ دا منگا اجازت داؤد دا منگ اجازت کوکا مار کے آدھا داؤد اجازت ہے تہاڈی ماں دا جنازہ پڑھا یحییٰ اجازت ہے تہاڈی ماں دا جنازہ پڑھاواں
امام دے قدماں تے ہاتھ رکھ کے آدا ہے مرنا لے دی غربت دا واسطے جلدی دے نال دس مرنا لا کون ہے تو کون ہے منہ تے پٹ کے آدا میں سجاد دا پتر باکر تواڈی ماں فضا مر گئی صدقے صدقے رونا لا جڑے فضا دے پتر نوں پتہ لگیا ساڈی ماں ٹر گئی ہے فضا دے چارے پتر دوڑے ماں دا آخری چہرہ دے دیا کفن دے بند ٹوٹ گئے فضا دے بازو کفن سے باہر آئے کوکا مار کے آدھی وہ میرا باکر بچ رہا ہے نہ کو رو کے میرے کچھ نہیں لگ دے میرے پتر رونا اس ویلے آونا جڑ ویلے زہرا دا پتر مریضا وہ بھینا قرآن چاہ کے دھرویاں دے دیا رہی نہ مارا ساڈا کلا ہی رہے